میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے لکھاں رانی۔ میرے سجنو، ایہہ بڑے پرانے زمانے دی گل اے۔ کسے ملک تے اک بادشاہ حکومت کردا سی۔ اوہدا ناں سی عادل بادشاہ۔ اوہ اپنے ناں دی طرح عدل کردا۔ اوہدی عوام اوہدے توں بڑی خوش سی۔ اوہدے پنج پتر سن۔ اک دن بادشاہ بیمار ہو گیا۔ شاہی حکیماں طبیباں بڑا علاج کیتا، پر بادشاہ نوں آرام نہ آیا۔ شاہی نجومیاں نے حساب لایا تے آکھیا، بادشاہ ٹھیک ہو سکدا اے، پر اوہدے واسطے اک شرط پوری کرنی پوے گی۔ گلستان وچوں گلناز شہزادی دے باغ دے وچ اک انار دا درخت اے، اوہدا اک انار لیا کے بادشاہ نوں کھوایا جائے تے بادشاہ ٹھیک ہو سکدا اے۔ پر، وزیر کہن لگا۔ پر کی؟ شاہی نجومی کہن لگے، باغ دے رستے وچ بڑے خوفناک جنگل تے پہاڑ نیں، کوئی بہادر ای اوس باغ تیکر اپڑ سکدا اے۔ بادشاہ دا وڈا پتر کہن لگا، میں جاواں گا۔ دوجے تنے وی کہن لگے، اسیں وی تہاڈے نال جاواں گے۔ اوہ چارے اوس باغ ول ٹر پیندے نیں۔ راہ وچ لکھاں رانی دا محل آؤندا اے۔ محل دے بوہے دے باہر تن شرطاں لکھیاں ہوندیاں نیں۔ پہلی شرط، محل دے دروازے اگے پئی نوبت وجانی پئے گی۔ دوجی شرط، لکھاں رانی دے نال لکھاں دی بازی کھیلنی پوے گی۔ تیجی شرط، لکھاں رانی دے نال زندگی دی بازی کھیلنی پوے گی۔ جیہڑا وی اوہ بازی جت جاوے گا، لکھاں رانی اوہدے نال ویاہ کرے گی، نہیں تے قید کر لوے گی تے اپنی غلامی دیاں مہراں لا دیوے گی۔ لکھاں رانی حسن دی مورت سی۔ اوہدے حسن نوں شاعر نذیر سلطانی کیویں اپنے شعراں وچ لکھدا اے۔ حسن رانی دا چوکھا سوہنا، دھون صحرائی ورگی، ٹھوڈی اتے تل سی کالا، جیویں تارا سرگی، گلھاں سیباں ورگیاں رتیاں، جیویں بلدیاں بتیاں، سرمہ ڈاڈھا اکھاں دے وچ، ہوئیاں سوہیاں رتیاں۔ ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ لکھاں رانی سجنو سی لکھاں وچوں اک، آوے کوئی سورما بڑی سی اوہنوں سک۔ کناں دے وچ مندراں تے متھے چمکے لال، بیٹھی تخت تے چڑھ کے رانی کھلرے اوہدے وال۔ اکھاں دے وچ ڈورے تے نک وچ نتھلی پائی، لگدا سی اسمان توں کوئی حور جیہی اتر آئی۔ اوہناں چوہاں شہزادیاں بوہے اگے پئی نوبت وجائی تے لکھاں رانی اپنی گولی نوں کہن لگی، جا ویکھ، ایہہ نوبت کیہنے وجائی اے، اوہنوں اندر لے آ۔ تے جدوں اوہ چارے شہزادے اندر آئے تے لکھاں رانی اوہناں نال کیویں زندگی دی بازی کھیڈدی اے، صادق بھٹی پیش کردے۔ لکھاں دی جی بازی جت گئی سجنو لکھاں رانی، ہار گئے اوہ دولت ساری، لکھاں کی کہانی۔ تیجی شرط سی زندگی والی، اوہ وی بازی ہار گئے۔ قیدی کر لئے لکھاں رانی، جیوندے جی اوہ مر گئے۔ لالچ بری بلا ہوندی جے، سچ سیانے کہندے۔ رب دا شکر ادا جے کریے، گھاٹے نہیں فیر پیندے۔ کئی دن جد گزارے اوتھے، پچھے خبر نہ کائی، نہ کوئی اوہناں حال جی دسیا، نہ کوئی چٹھی پائی۔ پھس گئی جان شکنجے اندر، جوں ویلنے وچ گنا۔ رو نوں کون روے محمد، اج روے تے منا۔ قیدی ہوئے جدوں چارے، وات نہ کوئی لیندا۔ موڑیا سی میں تساں نوں یارو، وڈا بھائی جی کہندا۔ موڑیا سی میں تساں نوں یارو، وڈا بھائی جی کہندا۔ میرے سجنو، جدوں رانی دی قید وچ کئی دن لنگھ گئے، بادشاہ دا پنجواں پتر شہزادہ گلفام پچھے جاندا اے۔ رستے وچ اوہنوں اک درویش ملدا اے۔ شہزادہ گلفام اوس درویش نوں پانی پیاؤندا اے تے انار والا سارا قصہ درویش نوں سناؤندا اے۔ درویش کہن لگا، "اوہ باغ دیواں دے سائے وچ اے، توں ایہہ انگوٹھی لے جا تے جدوں باغ وچ جاویں تے بسم اللہ پڑھ کے ایس انگوٹھی تے پھوک ماریں، ایہدے وچوں اک لاٹ نکلے گی، جیہدے نال اوہ سارے دیو انھے ہو جان گے تے توں انار لے کے آ جائیں۔" گلفام شہزادے نے انج ہی کیتا۔ جدوں باغ وچ گیا تے جاندے نے انگوٹھی تے بسم اللہ پڑھ کے پھوک ماری تے انگوٹھی وچوں لاٹ نکلی، سارے دیو انھے ہو گئے تے اوہ انار لے کے واپس آ گیا۔ تے جدوں واپس آ رہیا سی، اوہ لکھاں رانی دے محل اگوں لنگھیا، اوہ وی اوہ شرطاں لکھیاں پڑھ کے اوتھے کھلو گیا۔ اوس توں بعد کی ہویا، صادق بھٹی پیش کردے۔ پڑھیاں اوہنے لکھیاں شرطاں، نوبت جی کھڑکائی۔ نوبت دی آواز سنی تے گولی اندروں آئی۔ کون بندہ تے کاہنوں آ کے نوبت توں وجائی۔ چلا جا ایتھوں منڈیا، کاہنوں پھسنا ای وچ پھاہی۔ کراں گا پوریاں شرطاں میں، توں رانی دے کول لے جا۔ جا کے اندر کہندا گولی پاسے ہو کے بہہ جا۔ ویکھ شہزادے ولے رانی، حسن اوہدے تے رہ گئی۔ جدوں جی گولی پاسے ہو کے موڑھے اتے بہہ گئی۔ سوچے رانی میں نہیں جتنا ایہہ میرا شہزادہ، فیر کراں گی پورا اپنا شادی والا وعدہ۔ لکھاں دی اوس بازی کھیڈی، ہار گئی اوہ بازی۔ جتیا جد اوہ شہزادہ ہویا ڈاڈھا راضی۔ زندگی دی اوس بازی کھیڈی، اوہ وی جت گیا۔ قیدی ہوئے بھائی اپنے اوہنے ویکھ لیا۔ کہن لگا شہزادہ کاہنوں قیدی تسیں ہوئے، قید دے اندر بھائی اوہنوں ویکھ کے یارو روئے۔ رانی کہندی چھڈ دیو سارے، جا کے بوہے کھولو۔ آزاد کیتا اے رانی نے جی، جا کے تسیں بولو۔ ویکھیا جد انار جی اوہناں، کہن لگے جی چارے، ایہہ انار نہیں جانا چاہیدا باجھ ساڈے دربارے۔ انار کیتا جی چوری اوہناں، محلاں دے وچ آئے۔ ہر کوئی کہندا ہو کے اگے اوہ انار کھوائے۔ اینے چر نوں رانی لکھاں نال شہزادے آئی۔ آکھن لگے چوری کر کے انار لیائے بھائی۔ ایہہ انار تے میں سی آندا گلنار دے باغوں، نال سی اوہنے گھوڑا پھڑیا، اوہ وی سجنو باغوں۔ چارے کہندے جھوٹے بولے، کوئی ثبوت نہیں ایہدا۔ ہتھ نعرے بابا اوہی مالک ایہدا۔ لکھاں رانی آکھن لگی، ایہہ بازی سن ہارے، میری قید دے اندر شاہ قیدی ہوئے سن چارے۔ ایہناں دے جی موڈھیاں اتے میں لائیاں سن مہراں، ایہناں ایہہ نار چرایا چارے بھائیاں چوراں۔ ایہناں ایہہ نار چرایا چارے بھائیاں چوراں، چارے بھائیاں چوراں۔ میرے سجنو، لکھاں رانی کہن لگی، ایہہ چارے میرے کول لکھاں دی بازی تے زندگی دی بازی ہار گئے سن۔ ایہناں دے موڈھیاں تے میری غلامی دیاں مہراں لگیاں نیں، تسیں ویکھ سکدے او۔ بادشاہ نے اپنے سپاہی نوں کہیا، ایہناں دے موڈھے توں کپڑا لاہ۔ جدوں کپڑا لاہیا تے لکھاں رانی دیاں مہراں لگیاں سن۔ بادشاہ ایہہ ویکھ کے بڑے غصے وچ آیا تے کہن لگا، ایہناں چوہاں نوں قید وچ سٹ دیو۔ شہزادہ گلفام کہن لگا، نہیں ابا جان، ایہناں نوں معاف کر دیو، ایہہ میرے بھرا نیں۔ شہزادے گلفام نے انار بادشاہ نوں کھوایا تے بادشاہ صحت مند ہو گیا۔ بادشاہ دی صحت یابی دی خوشی وچ بہت وڈا جشن منایا گیا تے لکھاں رانی دی شادی شہزادے گلفام نال کر دتی گئی تے اوہ سارے خوش خوش رہن لگ پئے۔ میرے سجنو، ایہہ سی ساڈی اج دی کہانی۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس وچ ضرور دسنا۔ تے ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔